حضرت عمر اپنے خلافت دے ایام دے اندر دمشق دے دورے تے گئے، مہینہ بھر کھلیاں کچہریاں لگا دے رہے، واپسی ایویں جناب جنگلی علاقے سفر تے جا رہے نے، مدینے وال جا رہے نے، ایک خیمہ نظر آیا، حضرت عمر اپنی سواری تو نیچے اترے، ایویں جناب جا کے اجازت لے کے خیمے دے اندر داخل ہوئے، ویکھیا تے اکھاں تو نبی نے ایک بڈڑی ماں بیٹھی ہوئی ہے، حضرت عمر فرما دے نے اما عمر دا امیر المومنین عمر دا تا پتا ہوئے تے دس، ماں کہندی ہے میں زیادہ تے نہیں جان دی، ان دنوں امیر المومنین دمشک دے دورے تے تشریف لے آئے ہوئے سن، کھلیاں کچہریاں لگاندے رہنے، لوگاں دیا شکایات سنتے رہنے، انہاں دا ازالہ کردے رہنے، آج کل کدھر مدینے وال سفر تے جا رہے ہیں، یہ غیب تے صرف کے دے کولے، بول ذرا عالم الغیب کون ہے؟ اللہ جڑا کلا ہے، اس مائی نو پتا نہیں، غیب نہیں جانتی کہ یہ ہوئی امیر المومنین نے جڑے میری جھونپڑی اندر آئے بیٹھے، نہیں پتا تے، مگر انہاں دی رپورٹ ویکھو یار، سی آئی ڈی کتنی مضبوط ہے، نہ کوئی موبائل سسٹم ہے، نہ کوئی ریڈیو ٹیلی ویژن دا دور ہے، کیوں جی، لیکن اپنے امیر نال تعلق کتنا مضبوط ہے، اکھاں تو نبینی ایک جنگلاں چ خیمے چ بیٹھی ہوئی، انہوں بھی پتا ہے امیر المومنین کی کر دے پھر دے نے کتے پھر رہے، اللہ اللہ تے نال ہی کہندی مگر اللہ غارت کرے عمر نو، عمر دا پوچھن والیا، اللہ غارت کرے عمر نو، بھکھا نال تڑپنیاں، ایک دانا گلے دا میرے تک نہیں گھلایا امیر المومنین، حضرت عمر کمب گئے تے پکیاں جا ہو کے کہندے نے اما امیر المومنین تک اپنی بھکھ دی اطلاع پہنچائیے، خبر دیتی ہے، تے ماں کہندی ہے جڑا خلیفہ میری بھکھ دی خبر نہیں رکھ سکدا اونوں خلافت تو دست بردار ہو جانا چاہیے، اللہ اللہ اکبر، حضرت عمر رضی اللہ تعالی میں جلدی نال بوڑھی ماں دے سامنے جا ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے نے، کہندے اما میں تیرا مجرم عمر اللہ واسطے معاف کر دی، وی اما ویکھ میرے ہتھاں وال، ہتھاں نوں ہاتھ لا کے تے ویکھ، اے نبینی تے بڈڑی ماں، اے تیرا مجرم میں تے عمر، اللہ واسطے معافیاں چاہنا اما جی، وعدہ تیرے نال کدی وعدہ خلافی نہیں ہوئے گی، سال بعد اندر ختم ہویا کرے گا، پورے سال دا راشن ماں دے گھر دو تین مہینے پہلے گلا دیتا کراں گا، اماں جی کدی شکایت دا موقع نہیں آن دیاں گا، ماں جے خاموش ہے، حضرت عمر جلدی نال ایویں جلدی نال لگے ہو کے بوڑھی ماں دے قدم پکڑ لیندے، رو کے کہندے اما اللہ دی عدالت اندر تیرے اس مجرم کولو تیرے سوال دا جواب نہیں دتا جانا، اما جی معاف کریں گی تے جاواں گا، ورنہ ایتھے تیرے پیراں نوں پکڑے ہوئے زندگی دے سا پورے کر لواں گا، ماں دے دل چ نرمی پیدا ہوئی، اکھاں چوں آنسو چل پئے، ماں کہندی ہے جاؤ تہانوں معاف کر چھوڑیا ہے، نال ہی کہندی ہاں اے کو جے بندے نوں امیر المومنین ہونا چاہیے،